علیکم۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی۔ رب اشرح لی صدری رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جڑیا آمینہ نے کڈا لال سونا، جڑیا آمینہ نے کڈا لال سونا، تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں۔ دن دی لوریاں شیماں محبتاں تھیں، ڈٹھا پیار انج پین رضائی دا نہیں۔ تے پیتا شیر حلیماں تے حلم گویا، تے مرتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں۔ تے مکی ویرے اتے میں تمر مکی، مینوں پیار ایڈا سکے پائی دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ سب کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو بھائیوں، اس مالک دا بے حد شکر ہے جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر سانوں اپنے گھر جمع ہونے دی توفیق دیتی ہے۔ دعا کرو اللہ ساڑھا اتھے بیٹھنا، میرا سنانا اور توڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور یہ بھی دعا کرو جنہ اس پروگرام واسطے محنت کیتی ہے، میرے بڑی پیارے پائی قاری ندیم صاحب، اللہ پاک انہاں دی عمر چو برکت نازل فرمائے۔ اللہ اس مسجد نو قیامت تک لی آباد فرمائے۔ اس مسجد دی انتظامیہ تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے اور شاہ محترم تشریف فرمانے۔ اللہ پاک شاگران دی عمر چو برکت نازل فرمائے۔ ساتھیوں، تو انہوں پتہ ہے نبی علیہ السلام دی سیرت دا جلسہ ہے، اور آپ علیہ السلام دی سیرت اللہ پاک نے میرے نبی علیہ السلام دی شان، آپ دا مقام اللہ پاک نے اسمان تو قرآن دی سورت جو نازل فرما دیتا ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اینا کو ایک بندہ آیا آگے پوچھتا ہے، امی جان سرکار دی سیرت کے ہو جی، آپ دا کردار کے ہو جائے، آپ دا اخلاق کے ہو جائے۔ اما جی فرما دیا نہیں، تم قرآن نہیں پڑھیا،
کہندا قرآن پڑھیا اما جان فرماندیاں نے کانا خلقل قرآن اللہ نے نبی پاک دی سر چک سمان تو قرآن نازل فرما دیتا ہے آج سارے دا سارا قرآن ہی نا میرے مصطفیٰ دی سیرت جو ہے دعا کرو اللہ سیرت نو سمجھنے دی توفیق عطا فرمائے اللہ سانو میں نا اپنی سیرت اپنے مصطفیٰ دی سیرت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے ساتھیوں تو آڑے سامنے چند گزار شاد رکھاں گا دعا کرو اللہ صحیح معنی جو بیان کرن دی توفیق عطا فرمائے آپ دی شان آپ دی عظمت آپ دا مقام او ایڈیاں شانہ والا پیغمبر ایڈیاں رفتہ والا پیغمبر اگر نا بندہ ایمان دی حالت جو سونے نو ویکھ لوے آپ دا دیدار کر لوے اور ایمان دی حالت جو فوت ہو جائے اللہ پاک سرکار نو ویکھن دی وجہ کر کے زندگی دے گناہ معاف کر کے جنتاں الاٹ فرما دین تھے اور دوسرے ایک اور بات سمجھا دے دوسرے پیغمبر دنیا تے آئے اینا دی سیرت دے آغاز ہوئے اینا دی جناب سیرت چلی میرے نبی نا اجے دنیا تے نہیں آئے آپ علیہ السلام دی سیرت دے چرچے اللہ نے پہلے ہی بلند فرما دیتے اور قرآن کہندا ہے اللہ فرماندے نے قرآن جے قرآن اذ عقد اللہ میثاق النبی اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ انہاں دے سامنے ساڈا قرآن پڑھو نا اللہ سونیا کتھوں پڑھیے اللہ فرماندے نے انہاں دے سامنے او عالم رواں دیاں باتاں کرو نا اللہ سونیا کی باتاں کرنیاں نے اللہ فرماندے نے عالم رواں دا دور دورائے اسی عالم میروا دے اندر دو کانفرنساں کروائیاں دو جلسے کروائے اللہ پاک نے پہلی کانفرنس اللہ پاک نے سارے جہان نو سد لیتا کیونکہ کانفرنس دا تعلق سارے جہان دے نال اللہ پاک نے توحید سیمینار دے نام تے کانفرنس کروائی نا تے اللہ پاک نے مینوں وی سدیا تانوں وی سدیا سنیاں نو بھی سدیا وہابیاں نو بھی سدیا شیعہ نو بھی سدیا جڑے من دے نے انہاں نو بھی سدیا جڑے نہیں من دے انہاں نو بھی سدیا سارا جہان کٹا ہویا بیٹھائے اللہ فرماندے نے الستو بربکم میں تہاڈا رب ہاں کہ نہیں ہاں میں تہاڈا مشکل کش ہاں کہ نہیں ہاں میں بگڑیاں بنان والا ہاں کہ نہیں ہاں میں تنگیاں دور کرن والا ہاں کہ نہیں ہاں اور جدوں سارے منہ موڑ جاندے نے جدوں سارے دروازے بند ہو جاندے نے اودوں تہاڈیاں پریشانیاں کون دور کرتا ہے اللہ پاک فرماندے نے میں تہاڈا رب ہاں کہ نہیں ہاں اے سارا جہان بول کے کہندا ہے قالوا بلا اللہ تو ہی ساڈا رب ہے تو ہی مشکل کشا ہے تو ہی حاجت روا ہے تو ہی بگڑیاں بنان والا ہے تے تو ہی بگڑے کم سوارن والا ہے یہ اللہ تو علاوہ کوئی کر سکتا ہے نہیں کر سکتا پھر کیوں نہ کہتا جاواں بھائی اللہ باجوں کوئی مارد نہیں بھائی کوئی بگڑیاں بیڑیاں تارد نہیں بھائی کوئی بگڑے کم سوارد نہیں بھائی سب نبی ولی لچارنی ایک دن مر جانا بھائی اللہ باجن غیر پکارنی ایک دن مر جانا اور جے دیوے تے دن دائی اللہ نیم اور چھڑ غیران دا تم پلا نیم اور باسے ہوندے تے رکھ تسلا نیم اور تیرا کو جو بیڑا پارنی ایک دن مر جانا ادھر اللہ پاک فرماندے نے الستو بربکم میں تہاڈا
رب ہاں کہ نہیں آم اے سارا جہان کہندا ہے اللہ تو ہی ساڈا رب ہے تو ہی مشکل کشا ہے تے اللہ پاک نے جڑی دوسری کانفرنس کروائی ہے اج میں اسی کٹھے ہوئے بیٹھے ہاں نبی پاک دی سیرت دے جلسے جو جویں اسی کٹھے ہوئے بیٹھے ہاں ایویں اللہ پاک نے 1,24,000 پیغمبراں نوں کٹھیاں کر لیا اللہ فرماندے نے اے میرے نبی آدم تو ہی آ جا اے میرے نبی شیس تو ہی آ جا اے میرے نبی ادریس تو ہی آ جا اے میرے نبی نوح تو ہی آ جا اے میرے نبی ابراہیم تو ہی آ جا اے میرے نبی اسحاق تو ہی آ جا اے میرے نبی اسماعیل تو ہی آ جا اے میرے نبی موسیٰ تو ہی آ جا اے میرے نبی شمویل تو ہی آ جا اے میرے نبی یوشع بن نون تو ہی آ جا اے میرے نبی سلیمان تو ہی آ جا اے میرے پیغمبر داؤد تو ہی آ جا اے میرے نبی زکریا تو ہی آ جا اے میرے نبی یحییٰ تو ہی آ جا اللہ پاک نے اپنے سارے نبیوں نو سد لیتا نام عیسیٰ علیہ السلام نو اللہ پاک نے دعوتاں دے دتیاں نام تے قرآن کر کے نقشے کھچ دے اللہ فرماندے نے اذ اخذ اللہ میثاق النبیین اسا نبیاں نو سد لیتا نام اسی پیغمبراں نو سد لیتا نام تے سچے نبی اللہ پاک نے سد کے وعدہ گلن لگے نے اللہ فرماندے نے اے میرے نبیوں تسی وی او تے ہوئی آ جائے تسی وی دنیا تے ہو میرا لاڈلا وی آ جائے تسی وی ہو او سونا وی آ جائے میں تانوں شریعتاں وی دے دیواں میں تانوں کتاباں وی دے دیواں تواڈے سر تے نبوتاں دے تاج بھی رکھ دے مام میرا نبی آ جائے لب تؤمنون بِهِ وَلَا تَنْصُرُونَ اللہ فرماندے نے اے میرے انبیاء دی جماعت پھر تسا کرنا کیے اللہ فرماندے نے غور کریا جے دوستو تو شام پھر نبوت نہ اپنی چلانا تو شام پھر نبوت نہ اپنی چلانا تو سارے آنکھی پاس وہ جانا اللہ کے نبوت دا تاج شہانا محمد پیارے دے تابے وہ جانا اللہ فرماندے نے اگر تواڈی موجودگی چوں سونا آ جائے اگر تواڈے خوندیاں آ جائے اگر تواڈی موجودگی چوں آ جائے لا تؤمنون بِهِ وَلَا تَنْصُرُونَ اللہ فرماندے نے لوکی تواڈا کلمہ پڑھن لوکی تانوں نبی منن تسی میرے محمد دا کلمہ پڑھ لینا ہے تسی میرے مصطفیٰ نو من لینا ہے میرے نبی دی ختم نبوت دا اقرار کر لینا ہے اللہ سونیا تیرے نبی پوچھتے پہنے اللہ سونیا اگر اسی ختم نبوت نو نہیں مننا گے کہ کی ہوئے گا اللہ فرماتے ہیں اقررتم کیا تانوں منظور ہے اور جب تک میرے نبی دی ختم نبوت نو نہیں منو گے جب تک میرے نبی دی نبوت دا اقرار نہیں کرو گے اللہ فرماتے ہیں وَأَحَضْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِشْرِينَ جب تک تسی میرے نبی دی ختم نبوت دا اقرار نہیں کرو گے اس وقت تک میں نبوتاں دینی ہی کوئی نہیں اللہ پاک فرماتے ہیں اے میرے نبی آدم انہیں بات کر لیں اللہ پاک پکیاں پکاندے پہنے وعدے لیندے پہنے اللہ پاک فرماتے ہیں انہیں بات کر لو ماتیں دنیا تے جا کے پھر نہ جایا جے ماتاں دنیا تے جا کے اسرار نہ کر لے آجے اے میرے نبی آدم انہیں بات کر لیں ماتا دنیا تے جا کے کمیں میں شفیق اللہ بن کے آ گیا میں سب کو وڈا تے حق میرا بوتا بندہ ہے کنجی وڈیاں دے دل چو آ جاندا ہے نا اسی وڈیاں تے حق ساڈا بندا ہے کنجی پر بات ایویں ہو سکتی نہیں حق اوندے نے جندے آسمان دے رب نے بنا دیتے ہیں
حضرت آدم اللہ پاک فرماندے نے آدم ہنے بات کر لے ماتا دنیا تے جا کے کہیں حق میرا بہتا بندا ہے اے میرے نبی ابراہیم ہنے گل کر لے ماتا کہیں میں خلیل اللہ بن کے آ گیا ہوں اے میرے نبی موسیٰ ہنے گل کر لے ماتا کہیں میں کلیم اللہ بن کے آ گیا ہوں اے میرے نبی عیسیٰ ہنے بات کر لے ماتا کہیں میں روح اللہ بن کے آ گیا ہوں اے ماتا اس ویلے اسرار کر لو ماتا اس ویلے اسرار کر لو ان تو ہی میرے نال اقرار کر لو اور جب تک نہ مینوں اے وعدہ دیو گے اور جب تک نہ مینوں اے وعدہ دیو گے تب تک نہ میں تو نبوت لو گے اللہ پاک فرماندے نے تانوں میرے نبی نوں مننا ہی پے گا تانوں میرے نبی دے اوتے ایمان لیاونا ہی پے گا میرے نبی دی ختم نبوت نوں اقرار کرنا ہی پے گا پھر میرا کیوں نہ کہندا جاواں اوے اس نوں کا کہندے شان محمد سارے پڑھ دیو نبی پاک دے درود پڑھو گے نا ماشاءاللہ علماء موجود نے صلی اللہ علیہ وسلم سرکار فرماندے نے جڑا میرے تے درود پڑھدا ہے نا اللہ 10 گناہ معاف کر کے 10 نیکیاں عطا کر کے 10 درجات بلند فرما دیندے دنیا دا کوئی بھی جملہ پڑھ کے دیکھ لو اللہ دی قسمیں جے سبحان اللہ پڑھو گے نا تے نیکیاں کے اضافے ہون گے جے استغفر اللہ پڑھو گے نا اللہ گناہ معاف کرنے گے پر صلی درود شریف نا اے کوجا وظیفہ ہے تسی پڑھنا شروع کر دیو اللہ گناہ بھی معاف کر دیں گے درجات بھی بلند فرما دیں گے اللہ بڑھن دی توفیق عطا فرمائے تے میں تے نا سونے دی شان بیان کر رہے ہیں اوے اس نوں گا کہندے شان محمد اوے تو کی جان مقام محمد صلی اللہ علیہ وسلم آپ تینوں دساں سونے دی شان آپ تینوں دساں نبی پاک دی سیرت نہ اون دی سیرت ورگی کسے دی سیرت نہ اون دی صورت ورگی کسے دی صورت اور سورت چمی با کمالے اور سیرت چمی با کمالے ادھر اللہ پاک اعلان کر دے پہنے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ اللہ پاک فرماتے ہیں میں اپنے نبی نو رحمت بنا کے بھیجیا آسماناں والے بھی رحمت زمیناں والے بھی رحمت حیواناں والے بھی رحمت سارے جہاناں والے رحمت میرا نبی آیا تے رحمت بن کے آیا رحمت عالم بن کے آیا رحمت للعالمین بن کے آیا اللہ پاک نے میرے نبی نو سارے جہاناں والے نبی بنا کے بھیجیا اتے اللہ دے پاک پیغمبر انج کر کے بیان کرتے پہنے یا صحیح البخاری پڑھ کے ویکھ لین میرے نبی انج کر کے بیان کرتے پہنے آپ فرماندے نے وَقَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خاصتاً وَبُعِثْتُ عَلَى النَّاسِ عَامَّةً دنیا دے لوگوں میرے تو پہلے جڑے نبی آ گئے کوئی تحصیلدار بن کے آ گیا کوئی ضلع دار بن کے آ گیا کوئی پنڈ والے نبی بن کے آ گیا کوئی شہر والے نبی بن کے آ گیا اللہ پاک فرماتے ہیں قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ علیکم جمیعاً دنیا دے لوگوں میں نبی پاک نو سارے جہاناں والے نبی بنا کلے آئے زمیناں والے بھی نبی آسماناں والے بھی نبی پھر کیوں نہ کہندا جاواں اے کئی قومی کئی ملکی پیارے نبی کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے حلقیاں والے سارے نبی اے مشرق تو لے کے مغرب تک حداں
پہنچیاں اس دی جگیرت دیاں اے آ ساڈے کولوں آ کے سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں جندے ناں دیاں قسماں او دا کھاوے جدیاں گلاں چن نوں چیر دیاں میرے نبی آ گئے اللہ پاک نے اعلان فرما دیتے وما ارسلناک الا رحمۃ للعالمین اور رحمت بن کے آ گیا جیم اور رحمت دا سر چشمہ بن کے آ گیا جیم اور برکتاں والا بن کے آ گیا جیم اور رحمتاں والا بن کے آ گیا جیم اور میرا عقیدہ کیم میرے نبی سر دے والاں تو لگے پیران دے ناخناں تک رحمت آپ دے والاں دی گل کرانا میرے نبی دے وال بھی رحمت آپ دی داڑھی بھی رحمت آپ دے سر دے وال بھی رحمت آپ دے ہاتھ بھی رحمت آپ دا لعا بھی رحمت جے بھی رات تینوں سمجھ نہیں آئی نا آپ تینوں سمجھا دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دی پاک بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دے اندر لکھے اما جی ام سلمہ بیان کر دیا نے ساڑھے کول نبی پاک دی داڑھی والے چند وال موجود سن سرکار دی داڑھی ایڈی قیمتی داڑھی ہے میرے نبی دی داڑھی ایڈی برکت والی داڑھی ہے آپ دی داڑھی ایڈی رحمت والی داڑھی ہے حضرت ام سلمہ بیان کر دیا نے ساڑھے کل نبی پاک دی داڑھی دے چند وال موجود سن اسی این کر کے چاندی دی کولی چوں پیوں کے رکھے ہوئے سن اما جی ام سلمہ بیان کر دیا نے ساڑھے کل کوئی نظر بد والا آندہ نا بخار والا آندہ اسی نبی پاک دی داڑھی والا پانی پہلان دے اللہ شفاواں عطا فرما دین دے اے ویرا گل مننی پیگی وما ارسلناک الا رحمۃ للعالمین ان دی داڑھی بھی برکت والی جس سر دے والاں دی گل کراں تے سر دے وال بھی برکتاں والے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ انج کر کے سفر تے جا رہے نے رات دا ٹائم آندھی چل گئی انیری آ گئی حضرت خالد بن ولید دی ٹوپی گم ہو گئی اللہ اکبر اللہ حضرت خالد پریشان ہو گئے خالد پیارے پریشان ہو گئے حضرت خالد کہندے نے لوگوں میری ٹوپی لب کے لے آؤ نا لوگی کہندے نے خالد رات دی طریقی چوں ٹوپی کتوں لبے گی حضرت خالد بن ولید کہندے نے مینوں میری ٹوپی چاہی دیئے لوگی کہندے نے خالد اسی ٹوپیاں دے ڈھیر لا دیواں گے خالد اگے سفر جاری رکھو نا موسم خراب ہوندا پیا حضرت خالد کہندے نے جب تک ٹوپی نہیں لبے گی اگے خالد نہیں جاوے گا آخر کافلے والے انہوں ٹوپی لبنی پئی نام تے لب دیاں حضرت خالد دی اینج کر کے ٹوپی لب گئی نام تے جیڑا بندہ ٹوپی لب کے لیا نام اے ٹوپی نو ویکھ کے حیران ہوندا پیا آ میلی جی ٹوپی پروں خالد نے سانو مصیبت نو پا دیتا ہے آگے کہندا کیے اے لبی جا ٹوپی لوکام عرض سنائی میلی جئی ٹوپی کیوں کر تباہ کبرائی حالت پیارے جیڑی بات سنائی میں بھی سناواں تواڈے تائیں ایک کہندے نے خالد آ ٹوپی پروں پریشان کر دیتا حضرت خالد نو کہندے نے خالد اس ٹوپی دی کی کرامت ہے اے ٹوپی ایڈی قیمتی کیوں ہے سانو پریشان کر دیتا جی حضرت خالد بن ولید کی کہندے نے اے عمر تو بعد سونے حجامت بنوائی
نبی علیہ الصلوۃ والسلام آپ علیہ السلام دے بارے حضرت خالد بن ولید کہندے نے سرکار نے عمرے تو بعد اج کر کے میرے نبی دا دل کیتا عمرہ کر آواں نا آپ علیہ السلام نے اپنے صحابہ نوں نال لتا ہے تے میرا نبی اج کر کے بیت اللہ دے اندر چلا گیا ہے اے دوستا بیت اللہ دیاں بہاراں ہی وکھریاں نے اس گھر دے وچ بندہ ایک واری چلا جائے نا بار بار جانوں جی کرتا ہے اگر حج قبول ہو جائے اللہ زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے نے پھر کیوں نہ کہندا جاواں جے نہیں اعتبار چلو مکے شریف نیم جے نہیں اعتبار چلو مکے شریف نیم بیت اللہ اندر جس دام بنی حنیف نیم ہر ملکوں پہنچنا جتے جوان ضعیف نیم گورے تے کالے دانی کوئی فرق نے تھار دام نام محمد والا کال جے ٹھار دام بھئی نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے کہندے کینے اچھے کلو کے ذرام مارو تیان نیم اچھے کھلو کے ذرام مارو تیان نیم آگی چیوے کو پھر دے عربی جوان نیم شامیاں درنگ ویکھوم ٹلکاں پہ امار دام نام محمد والا کال جے ٹھار دام دعا کرو اللہ سارے نو عدد کر دی زیارت نصیب فرمائے کون جانو جی کرتا ہے بیت اللہ جو بندہ داخل ہو جائے اللہ اکبر اللہ ادھر حضرت خالد بن ولید کہندے نے لوگ کوئی ٹوپی عام ٹوپی نہیں گی لوگ پوچھتے نے حالت تیری ٹوپی دی کی کرامت ہے حضرت خالد کہندے نے عمرے تو بعد سونے حجامت بنوائی برکت دی خاطر وال لگا لکائی ممی چند وال سیتے ٹوپی وچ کائی ہن جنگاں وچ ہار ہووے نہ گیم حضرت خالد کہندے نے لوگوں میں نبی پاک دے والا نوں اپنی ٹوپی دے اندر سیتا لوگوں سن لو نبی پاک دے والا دی برکت دی وجہ کر کے سرکار دے والا دی برکات دی وجہ کر کے میں جیڑی جنگ چو جانا اللہ فتح عطا فرما دیندے نے اے دیرا گل مننی پینی وما ارسلناک الا رحمتا للعالمین جے والاں دی گل کراں تے وال بھی برکتاں والے جے لواب دی گل کراں لواب بھی برکتاں والا جے تینوں سمجھ نہیں آئی نا آپ تینوں سمجھا دیواں صحیح حدیث دی بات کرن لگا حضرت انس ایک دن میرے نبی دے کول آ گئے نا ان کر کے میرے نبی دے کول ہی بیٹھے ہوئے نے آپ نے ویکھیا انس پریشان نظر آ رہے نے او نبی اپنے صحابہ دیاں پریشانیاں نہیں ویکھ سکتا وہ اپنے صحابہ دا نقصان نہیں ویکھ سکتا کیونکہ اللہ پاک نے قرآن دے اندر اعلان کر دیتے نے عزیز علیہ ما انتم میرا نبی آیا تے تواڈا غم سار بن کے آ گیا ہے میرا نبی آیا تواڈا ہمدرد بن کے آ گیا ہے میرا پیغمبر آیا تواڈا خیال کرنے والا بن کے آ گیا ہے میرا نبی تواڈا نقصان نہیں ویکھ سکتا تواڈا نقصان ہوئے پریشان میرا نبی ہو جاندا ہے حضرت انس کول بیٹھے ہوئے نے آپ فرماندے نے انس کی بات ہے انس کہندے نے سونے میں پریشان ہوں آپ فرماندے نے انس کی بات
ਤੇ ਨਾਮ ਅੰਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਪਾਣੀ ਬੜੀ ਦੂਰੋਂ ਲਿਆਉਣਾ ਪੈਂਦਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਨਸ ਫਿਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਣ ਦੀ ਕੀ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਅੰਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਘਰੇ ਵੀ ਖੂਹ ਮੌਜੂਦ ਹੈ ਪਰ ਪਾਣੀ ਦੂਰੋਂ ਜਾ ਕੇ ਲਿਆਉਣਾ ਪੈਂਦਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਓਏ ਅਨਸ ਘਰ ਦੇ ਖੂਹ ਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ? ਅੰਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਘਰ ਦੇ ਖੂਹ ਦਾ ਪਾਣੀ ਬੜਾ ਕੌੜਾ ਹੈ, ਪਾਣੀ ਪੀਤਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਜੇ ਪਾਣੀ ਪੀ ਲਈਏ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਈਦਾ। ਅੱਲਾਹ ਕੋ ਅਕਬਰ ਅੱਲਾਹ महबूबा आ जाओ ते कुछ कर जाओ। आप फरमाते ने अनस हों ता टाइम नहीं, मैं थोड़ा जा वेला हुन्ना वां तेरे पीछे ही आ रहा वां। हज़रत अनस बयान करते ने थोड़ा जा टाइम गुजरिया ते अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गए। उन्हां सहाबा दी अजमत दे क्या कहने, जिन्हां दे करीम सरकार जाया करदे सन और जिन्हां दे करीम जहानां दी रहमत जाया करदी सी, जहानां दे सुल्तान जाया करदे सन, नबियां दे इमाम जाया करदे सन। थोड़ा जा टाइम लग्या हज़रत अनस कहंदे ने नबी पाक आ गए ना, मैं आख्या सोहणिया आ खूहे जिन्हें मैनू परेशान करके रख दिता है। हज़रत अनस वेखी जा रहे ने नबी पाक दा पानी किवें मिठा करनगे। अल्लाह को अकबर अल्लाह। हज़रत अनस वेखदे पए ने अल्लाह दे पाक पैगंबर इस कुएं दी मडेर ते जाके खड़े हो गए। सरकार ने इंज करके अपना लुआब निकाल के इस कुएं दे अंदर डाल दिता ना, आप पिछा हट गए। हज़रत अनस कहंदे ने मैं तजर्बा करन लगा ना क्या कुएं दा पानी मिठा होया कि नहीं होया। मैं उसे वेले बोका छटिया पानी कट के पीन लगा। हज़रत अनस बयान करदे ने लोगों मैं अल्लाह दी कसम खाके कहना वा सरकार दे लुआब दी वजह करके अल्लाह ने कौड़ा खूह शहद नालों मिठा बना दिता। माशाअल्लाह मिठे दी गल हो रही मेरे बरादर अकबर बड़े ही मिठे खतीब हजरत मौलाना हारून यासिर साहब तशरीफ लाए हैं। दुआ करो अल्लाह मेरे वीर दी उम्र जो बरकत नाज़िल फरमाए। अल्लाह अकबर अल्लाह तुहानू इंशाअल्लाह कुरान हदीस सुनानगे सुनोगे ना इंशाअल्लाह अल्लाह जम के सुनने दी तौफीक अता फरमाए। ते इधर गौर करया जे अहलन व सहलन व मरहबा अल्लाह मेरे वीर दी हिफाजत फरमाए। दोस्तों इधर गौर करया जे हज़रत अनस कहंदे ने मैं बहुता टाइम ही कोई नहीं लाया, मैं उसे वेले ही बोका छटिया ते बोका कट के पानी पीन लग पिया। लोगों मैं अल्लाह दी कसम करके कहना वा उस रब दी इज्जत दी कसम ए पानी सरकार दे लुआब दी वजह करके शहद नालों मिठा बन गया। उनदे लुआब दियां बरकतां एवें तां अल्लाह पाक कुरान च ऐलान करदे पैने व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ते हजे भी तेनू समझ नहीं आई, आप तेनू समझा देवां ना जे इहो लुआब हज़रत अनस दे कुएं चों पै जाए एक कौड़ा खूह मिठा बन जाए। इहो लुआब हज़रत जाबर दी हांडी चों पै जाए 1400 बंदा रोटियां खा जाए। ना रोटियां ही मुकदियां ने ना बोटियां ही मुकदियां ने। जा सैयल बुखारी पढ़ के वेख लैन अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार दे शहर मदीने ते ना काफरां ने यलगार कर दित्ती है ते इन्हां दा दावा की असी नबी पाक नूं मिटा देवांगे, असी नबी पाक नूं माज़अल्लाह शहीद कर देवांगे। पर वीरा एक गल याद रखी जिन्नू रब रखे ओनू कोई चक सकदा जिंदियां राखियां रब करे कौन मार सकता है। जिंदियां हिफाजत आसमान दा रब करे कौन नुकसान पहुंचा सकता है। कितने यजदानी शहीद याद आ गए डिग पैन आसमान तो नहीं मरदे, डिग पैन आसमान तो नहीं मरदे। बूटा जिन्हां दे रिज़्क दा हरिया होवे दरिया
دریا بھی کدی نہیں ڈوب دینے اوے ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہوئے اوے خنجر ایک وجے پاویں 10 وجن اوے نہیں مردا جے ربوں نہ مریا ہوئے تے ساتھ چھوڑ جاندے سب یار بیلی اوے ساتھ چھوڑ جاندے سب یار بیلی اوکھا ویلا جد جند تے چڑھیا ہوئے اوے غور کری ہوئے دوستان مدینہ شہر تھے میرے نبی تے کافروں نے یلغار کر دیتی ہے میرا نبی سارے جہان تو سونا میرا نبی سارے جہان تو سیانا پر میرے نبی نے صحابہ کو مشورہ لیا اور مشورہ کریا کر مشورے جو اللہ پاک نے خیر رکھ چھوڑیے آپ علیہ السلام صحابہ نو کہتے ہیں اے میرے صحابہ سانو کی کرنا چاہیے کوئی کہتا سونے مدینے دے اندر رہ کے لڑنا چاہیے کوئی کہندا سونے سانو باہر جا کے لڑنا چاہیے حضرت سلیمان فارسی کھڑے ہو گئے کہندے نے سونے جدوں ساڈے تے دشمن حملہ کردا اسی اپنے شہر دے ارد گرد خندق کھود دیندے نا خندق تے پہرے دار بٹھا دیندے جڑا دشمن خندق کراس کرن لگدا اونوں تیر مار کے اوتھے ہی بور دیندے نا محبوبا میرا تا مشورہ ہے مدینے دے آس پاس خندق دعا دیو نام آپ علیہ السلام نے حضرت سلیمان فارسی دا مشورہ قبول کیتا سرکار نے صحابہ نو خندق تقسیم کر دیتی اے میرے صحابہ اینی خندق تساں کو دنی اینی خندق تساں کو دنی میرا نبی آپ صحابہ دے نال رل کے خندق کھود دے پینے چل دیاں ایک صحابی میرے کولا نبی کو لا گیا نام آکے کہندا سونے بھوک بڑی لگی ہے آوے کون پیٹ تے پتھر بدی پھرنا میں صدقے جاواں اس پیغمبر تو 40 دن چلیاں چو اگ نہیں بلدی پر لوکاں دے سامنے شکوے نہیں کیتے شکایتاں نہیں کیتیاں اما جی عائشہ بیان کردیاں نے نبی پاک نے کدی 2 دن مسلسل رج کے روٹی نہیں کھادی پر لوکاں دے سامنے میرے نبی نے شکوے نہیں کیتے لوکاں نو دسیا نہیں تو آڈا نبی بھوکا پھردا پیا اج صحابی نو سمجھان دی خاطر صحابی دی دل جوئی دی خاطر اندی حوصلہ افزائی دی خاطر میرے نبی نے انج کر کے اپنی قمیض نو اٹھایا نا صحابی ویکھدا اندے پیڑ تے ایک پتھر تے سرکار دے پیڑ تے 2 پتھر بدے نے 2 پتھر میرے نبی دے پیٹ تے بجے نے اوے رج کے کھا کے سون والے ہو اپنے نبی دی حالت ویکھو نا اپنے پیغمبر دی حالت ویکھو نا اللہ کو اکبر اللہ حضرت جابر نے سارا معاملہ ویکھ لیا حضرت جابر نے یہ سارا منظر ویکھ لیا دوڑ کے اپنے گھرے چلے گئے نا اپنی بیوی کول چلے گئے جابر کہندے نے کرما والیے اج میں نبی پاک ویکھ کے آیا وام اج سرکار دیاں حالتاں نہیں ویکھیاں گئیاں اج سونے دیاں حالتاں نہیں ویکھیاں گئیاں اے بیوی کہندی جابر اج تو کی ویکھ کے آ گیا حضرت جابر کہندے نے کرما ماریے اج نبی پاک نو تیرا جابر بھکھیاں ویکھ کے آیا اج سرکار نو میں بھکھا ویکھ کے آیا وام اج ویکھ کے آیا وام نبی پاک دے پیٹ تے 2 پتھر بدے ہوئے نے تے جابر دے زندہ رہن دا کی فائدہ اگر جابر دے ہوندیاں نبی بھکا رہ جائے اوے ساڈے زندہ رہن دا کی فائدہ اگر ساڈے ہوندیاں ساڈے نبی دی توہین ہو جائے اوے ساڈے زندہ رہن دا کی فائدہ اگر ساڈے ہوندیاں اللہ دی کتاب دی توہین ہو جائے اللہ کو اکبر اللہ حضرت جابر کہندے نے کرما والیے کرے کچھ کھان ہوئے گا تے دے دینا
ایک اپنی بیوی کہندی ہے اوے جابر کرے بہتا کچھ تا نہیں ہے گا سوا کو سردانے نے چھوٹا جا بکری دا بچہ انج کرنا میں چکی چلا دینیا آٹا بری کر دینیا میں جناب آٹا بنا دینیا تو بکری دا بچہ ذبح کر دے اندا گوشت تیار کر دے میں سالن بنا دینیا تے اسی نبی پاک دی روٹی پکا دینیا بیوی نے نا دیکھو اے بھی حوصلے والی یہ آج دی ہوندی نا انہیں کہنا تھی جابر اگے کیڑا تو کار چھٹیاں دیاں چھٹیاں لے آگے دینا جڑا نبی دی دعوت کرن ٹر پیا کیوں جی ایویں اج دیاں کردیاں نے نا تو کر کیڑی بڑا جناب تو بڑا راشن لے آگے دینا تے لوکاں دیاں دعوتاں کرن نوں پھرنا اللہ اکبر اللہ پر کون سی اے صحابیہ سی ایندی تربیت کیتی سی تے آمنہ دے لال نبی محمد کریم نے کیتی سی صلی اللہ علیہ وسلم دعا کرو اللہ ساڑیاں ماما پہنا نبی حوصلہ عطا فرما دے تے نا نبی علیہ السلام فرماندے نے الدنیا کلو حامتان آپ فرماندے نے اے دنیا سارا ہی نا ساز و سامان وا خیر متاع الدنیا المرأۃ الصالحہ آپ فرماندے نے دنیا دا سب تو چنگا سامان بندے دی نیک بیوی ہے اللہ ساڑیاں ماما پہنا نبی بنا دے کتھے بزرگ یاد آ گیا اللہ قبر نور نال منور فرمائے کیا کر دے سن عورتیں ہو جو خامدوں رکھے راضی عورتیں ہو جو خامدوں رکھے راضی تے منے اس دے کل اشاریاں چوکی خامدینوں بخشت سمجھے پائی ویکھے کسے دے محالنا چباریاں تے جڑیاں چنگیاں ماواں اے متاں وی چنگیاں دتا کردیاں نے تے یہ تینوں ٹورن لگیاں اپنے باپ دی پگ نوں نہ رول دیویں تے یہ تینوں ٹورن لگیاں اپنی ماں دی چادر نوں داغدار نہ کر دیویں اللہ کو اکبر اللہ اے کروں ٹر دیاں ماں نے مت دتی اے کروں ٹر دیاں ماں نے مت دتی اے میری گل دا تیے تو خیال رکھی اے سارے جگ دے نال نہ بنے تیری ایک سلا تم کام دے نال رکھی جڑیاں چنگیاں عورتاں اپنے خامداں واسطے سکون ہویا کردیاں نے اپنے خامداں نوں پریشان نہیں کیتا کردیاں تنگ نہیں کیتا کردیاں حضرت جابر دی بیوی فرما برداری دا ثبوت دیندی پئی ہے کہندی ہے جابر جے تیرا دل چاہندا ہے نبی دی روٹی پکان دا میں تیرے نال کھڑی ہاں جابر انج کر میں چکی چلا دینی ہاں آٹا بری کر دینی ہاں جابر تو بکری دا بچہ ذبح کر دے اندا گوشت بنا دے میں ہانڈی پکا دینی ہاں آپا سرکار دی دعوت بنا لینے ہاں اللہ کو اکبر اللہ حضرت جابر نے چٹ پٹ لایا نام اے بکری دا بچہ ذبح کیتا نام 3-4 کلو گوشت نکل آیا ہن کر کے ہانڈی چو پا دیتا تے ہون بیوی سمجھان لگ پئی اے جابر جدوں نبی پاک دے کول جاویں اچھی نہیں آکھنا آپ دے کول جا کے رولا نہیں پاونا نبی پاک دے کان چوں جا کے آکھنا کتے دوسرے صحابہ نوں پتہ نہ لگ جائے اے بات تم باتاں نہ کرن نبی آپ تا روٹی کھایا اسی بھوکے مر گئے اللہ کو اکبر اللہ حضرت جابر آ گئے میرے مصطفیٰ دے کول آ گئے انج کر کے میرے نبی دے کان چوں آ کے کہندے نے محبوبہ آ جاؤ تے روٹی کھا جاؤ آ جاؤ تے روٹی کھا جاؤ کیوں جی نبی پاک آپ رج کے کھاون تے صحابہ بھوکے رہنے ہو سکدا کیوں نبی پاک ان کی ساڑھے ورگے تھوڑی سن چنگا چنگا مال آپ کھا جاؤ تے جڑا باقی گندا رہ جوان چو وانڈ دی مسیتے کسے مولوی نے کوئی شاید دے دیئے نا اللہ اکبر اللہ جڑی چنگیاں چنگیاں بوٹیاں ہوندیاں نے نا اندر لے جاندے نے اجرے شریف چوں جڑا مچے راہ جاندا نا چربی چربی کہندے نے وانڈ دیو وانڈ دیو وانڈ دیو اللہ اکبر دعا کرو اللہ سانو سارے نو ہدایت نصیب فرمائے اللہ سانو سارے نو قرآن و سنت دی سمجھ عطا فرمائے
ہن میرے نبی نے نا اینج کر کے سرکار نے سنیا حضرت جابر نے روٹی پکائی ہے میرے نبی اچھی تھائیں چڑھ گئے نا آپ نے اندک والیاں چو اعلان کر دیتا اے اندک والیوں تیار ہو جاؤ صحابہ کہندے نے سونے کی بات ہو گئی آپ فرماندے نے اللہ پاک نے تواڈی روٹی دا بندوبست فرما دیتا ہے ہن حضرت جابر نے انج کر کے ویکھی جا رہے نے تے نالے پریشان ہو رہے نے محبوبا میں تانوں کلیانوں آکھیا سی تسی 1400 بندہ تیار کر لیا حضرت جابر نے اگوں گستاخیاں کوئی نہیں کیتیاں نا انج کر کے ہاتھ بن کے نیویں پا کے کھڑے ہوئے نے اللہ کو اکبر اللہ اے دسنا چاہتے نے اپنے وڈیاں دا احترام کریا کرو اپنے مولویاں دا احترام کریا کرو اپنے جناب خطیباں دا احترام کریا کرو اپنی مسجد دے امام دا احترام کریا کرو انہاں نوں پریشان نہ کریا کرو انہاں تے فتوی نہ لایا کرو پر افسوس وی افسوس اوندے پیچھے نمازاں وی پڑھے اوندے باہر جا کے کیڑے وی کڈے اوندے پیچھے نمازاں وی پڑھے اوندی عزت دے پرخچے وی اڑا دیویں اوندے پیچھے نمازاں وی پڑھے اوندے بارے باہر جا کے باتاں وی کریں سازشاں کریں اے مولوی نوں نام پریشان کریا کرو ایک کڈے قیمتی لوگ نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے العلماء ورثۃ الانبیاء اے جڑے مولوی نوں تو حقیر سمجھے اے جڑے مولوی نوں تو جتی سمجھے اے مولوی نبیاں دے وارث نے اے نبیاں دے وارث نے ایتھے بس کوئی نہیں نبی علیہ السلام فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ دنیا دے لوگوں سن لو تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن سکھدا تے سکھاندا ہے تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن سندا تے سناوندا ہے اے مولویاں دا کم ہے قرآن سننا مولویاں دا کم ہے قرآن سنانا اے نہ اپنے مولوی نوں تنگ کریا کر نہ اپنے خطیب نوں تنگ کریا کر پر افسوس در افسوس میں تنگ کیا کرنا وا جنوں گھروں روٹی بھی نہ لبے او بھی آ کے مولوی دے سر تے چڑھ جاندا ہے کیوں کر یار صاحب ایویں ہے نا جنوں گھروں کوئی پوچھدا نہیں دوجی واری روٹی بھی شناختی کڈوا کے ملدی ہے نا او بھی مولوی دے سر تے چڑھیا ہوندا ہے ہاں جی صاحب کیوں پٹھی پئی ہے آ ٹوٹیاں صاحب نہیں آج انج کیوں ہے میں پیسے کلے سی تو اعلان کیوں نہیں کیتا میں تینوں بلایا سی تو آیا کیوں نہیں اللہ اکبر اللہ مولوی نہ ہویا تہاڈا سیسی دا نائی ہویا دعا کرو اللہ پاک مولویاں دی قدر دی توفیق عطا فرمائے اللہ پاک میرے بزرگاں دی قبر تے نا کروڑا رحمتاں نازل فرمائے کیا کردے سن اوے وچ پنجاب جو قدر عالم دین تے سیپیاں وانگوں جانن حق حقوق جو کمیاں والے ذمہ نہ دے لاون تے جیڑا بندہ مولوی نوں پریشان کرے گا جیڑا بندہ خطیب نوں پریشان کرے گا جیڑا بندہ اپنے مسجد دے امام نوں پریشان کرے گا اوے عالم دی عزت اوتے عیب جو ترے دا عالم دی عزت اوتے عیب جو ترے دا صدر ناصر وانگوں ظالم تڑپدائی مرے گا قارون دے وانگوں مولا اس نوں پھڑے گا سکھیتی توہین اس نے موسیٰ دی شان دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی ادھر ویگنا حضرت جابر نے میرے نبی پاک دا اینا ادب کیتا ہے حضرت جابر نے شیوی نہیں کیتی انج کر کے کھڑے ہوئے نے انتظار کرتے پے نے محبوب کی حکم دین
دیندے نے آپ فرماندے نے جابر کرے چلے جا کرے چلے جا حضرت جابر کرے جان لگے نا آپ فرماندے نے جابر جب تک میں نہ جاواں نا روٹیاں نہیں پکاونیاں ہانڈی نہیں پکاونی اللہ کو اکبر اللہ حضرت جابر چلے گئے نا گھر والی نے ویکھیا جابر دے رنگ گڈے ہوئے نے جابر پریشان ہوئے پہنے ایک گھر والی کہندی ہے جابر پریشان کیوں ہے اے ویرا پریشانی تا لگی جا کر دیے روٹی تھوڑ جا روٹی مک جا روٹی تھوڑ جا لوکاں دیاں باتاں مار دیتا کر دیاں نے جے تینوں سمجھ نہیں نا اس لڑکی دے والد کو پوچھ کے ویکھنا جن نے ساری عمر لگ کے اپنی دھی دی برات دا سامان تیار کیتا ہے جن نے ساری زندگی محنتاں کر کے مزدوریاں کر کے اپنی دھی دی برات دا سامان تیار کیتا ہے تو ادھروں 400-500 بندہ لے کے اوندے بوئے تے چلا جانا ہے اونے سکی ٹکی پکائی ہے جے روٹی تھوڑ جا لوکی بولیاں مار دینے سانو تا روٹی نہیں لبی نا سانو تا کھان نہیں لبیا نا اور نہ ماریا کر بولیاں نہ ماریا کر اے اس باپ کو پوچھ کے ویکھنا اونے کڑیاں مشکلاں طے کر کے اس برات دا انتظام کیتا ہے تے کئی تا میریاں بہناں برات دے سامان دی وجہ کر کے بڑھیاں ہی رہ جاندیاں نے انہاں دے باپاں کولوں اے جناب روٹی پوری کوئی نہیں ہوندی اے جناب دولے والیاں دیاں فرمائشاں پوریاں نہیں کر پاندے تے تیاں کرے بڑھیاں رہ جاندیاں نے اوے ویرا چھڈ دے اس گندے معاشرے نو چھڈ دے آجا قرآن والے آجا تے میرے نبی دے فرمان والے آجا اللہ قرآن و سنت دی سمجھ آتا فرمائش کون جی روٹی تھوڑے نا پریشانی تا ہوئی روٹی روٹی مک جائے نا تے پریشانی ہو جاندی حضرت مولانا ہارون یاسر صاحب اللہ میرے ویر دی عمر جو برکت فرمائے یہ میرا بڑا لاڈلے ویر نے اللہ پاکی فرمائے ادھر غور کریا جی حضرت جابر نو انج کر کے بیوی نے ویکھیا بیوی کہندی ہے جابر تو تاں سونے کولا نہ پیا پر جنوں ویکھ کے لوکاں دے غم مک جا کردے نے جنوں ویکھ کے لوکاں دیاں پریشانیاں مک جا کردیاں نے اللہ پاک نے سونے بڑے بڑے بنا دیتے نے پر میرے نبی تے آ کے اللہ پاک نے ریجاں لا دتیاں نے تسلیاں کر دیتیاں نے مانجے مار دیتے نے 14 طبقہ جو میرے پیر ورگا بنایا ہی کوئی نہیں پھر کیوں نہ کہندا جاواں اے قد کاٹ سونا تے بنتر بناوٹ اے قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ کسے ماں نے اج تک ایو جہا سونا نہیں جنیام اور جویں اپنی مرضی مطابق ہے بنیام مصور نے بس انتہا کر چھٹی اور کڈی ریج نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا کے تے قلم توڑ دیتا ادھر غور کریا جے حضرت جابر دی بیوی کہندی ہے اور جابر سونے نو ویکھ کے غم مک جاندے نے تینوں کی بن گیا حضرت جابر کہندے نے اللہ والیے نبی پاک 1400 بندہ لے کے آ رہی اور ویرا گل مکدی مکاواں میرا ویرا آیا بیٹھا ادھر غور کریو دوستا حضرت جابر کہندے نے کرم والیے 1400 بندہ آ رہی تیار ہو جا حضرت جابر
जाबर नू बीवी कहती है और जाबर तू नबी पाक दे कन चों नहीं आखिया। जाबर कहते ने मैं तां कन चों आखिया। बीवी कहती है जाबर ते नबी पाक ने कोई बात आखी होवे। हजरत जाबर नू बीवी कहती है कोई गल सोने ने आखी होवे। हजरत जाबर कहते ने सोने ने आखिया सी जब तक आ ना जावां हांडी भी नहीं पकावनी, जब तक आ ना जावां रोटियां भी नहीं पकावनियां। अल्लाह को अकबर अल्लाह। हजरत जाबर नू बीवी कहती है जाबर फिर परेशान होने दी लोड़ कोई नहीं, सोना जाने ते सोने दा कम जाने। फिर तू परेशान ना होना, ये ता सोना जाने सोने दी बात जाने। इन्नी देर नू अल्लाह दे पाक पैगंबर आ गए, मेरे नबी आ गए ना। अल्लाह को अकबर अल्लाह। सरकार तशरीफ फरमाने आप फरमाते ने जाबर अपनी आटे वाली परात लेके आना। हजरत जाबर इंज करके परात लेके आ गए। नबी पाक ने सही अल बुखारी दे अंदर लिखा आप सलाम ने अपना लुआबे दाखन निकाल के इस आटे दे अंदर मिला दिता ना। सहाबा भी वेखदे पैने नबी पाक ने लुआब मिला दिता ना। आप फरमाते ने हांडी लेके आओ ना। हांडी आ गई, मेरे नबी ने इंज करके अपना लुआब निकाल के इस हांडी दे अंदर भी मिला दिता है। आप फरमाते ने जाबर अपनी गुआंढन नू बुला ले। हजरत जाबर ने अपनी गुआंढन नू बुला लिता। सरकार फरमाते ने रोटियां पकावनियां शुरू कर दियो, हांडी बनावनी शुरू कर दियो। हजरत जाबर बयान करते ने असी रोटियां पकान लग पए, असी हांडी बनान लग पए। इधर मेरे नबी सहाबा नू अदब सिखान लग पए। ऐ मेरे सहाबा जाबर दे करे रोला नहीं पावना, जाबर दे करे रश नहीं पावना। आप फरमाते ने आंदे जाओ 10-10 बंदे आंदे जाओ ते रोटियां खांदे जाओ। आप फरमाते ने 10-10 बंदे आंदे जाओ ते रोटियां किवें खानियां जिवें असीं वलीमे ते खाई दी। अल्लाह अकबर अल्लाह। सरकार फरमाते रोला नहीं पावना, जिवें असीं चुप करके वलीमे ते बहने हैं ना, जिवें बेचारे रोटी ला लू के बहंदे ने ते इधरों ढक्कन चकींदे नहीं ते मामला सारा धर्म भरम हो जाता है। खुरली जो भेडां ताड़ियां होवन ना और जनाब वाड़े जो भेडां ताड़ियां होवन ते खुरली पठियां दी भर दी जे है ते इधरों वाड़े दा बूहा खोलिया जे तमाशा वेखण वाला वो पाजरियां होंदियां ने नाले टक्करां मार रहीआं होंदियां मैं बहुता खाना है बई मैं बहुता खाना ते एवें वलीमिਆਂ ते हुंदा है कि नहीं हुंदा। कोई गलत गल तां नहीं ना करदा पे एवें हुंदा है ना। ओए वेखदे नहीं जे दुआ करो। हां जी शेख साहब कह रहे हैं ला शक्का फी क्यों जी इवें हुंदा है ना। इंज करके प्लेट फड़ी हुंदी है, कोई इधर किसी दे सिर नूं वज रही हुंदी है, किसी दी वक्खी चों मार रहे हुंदे ने। मैं बोटी ले लवां बई मेरा हिस्सा ना रह जाए। ओए दोस्ता जेड़ा अल्लाह ने तेरी किस्मत चों लिखिया कोई और खा सकदा। हरून साहब मौजूद ने, इन्हां कोल पुछ लो कोई खा सकदा। जेड़ी अल्लाह ने तेरी किस्मत की बोटी बनाई है ना वो किसी और दे ढिड च जा ही नहीं सकती। जाओ फतवा मेरे को लै जाओ। हर दाने ते लिखिया खालक ते नाम जो कामन वाला ते खामन वालियां नूं पता ना कोई ते जाने रब ताला। उई खालक ते उई मालक ते उई राज़क आपे ते बंदियां दे विच सीर ना कोई ते नबी वली और मापे। भाई वीरा ना लड़िया कर रोटी मगर ना रोले पाया कर। इधर वेख ना तेरा नबी रऊफ रहीम बन के आया, तेरा नबी अदब से खांदा पिया। ऐ मेरे सहाबा जाबर दे करे 10-10 आंदे जाओ रोटियां खांदे जाओ। हज़रत जाबर बयान करदे ने नबी पाक दे लवाब दी वजह करके 1400 बंदा रोटियां खा गया ना, रोटियां ही मुकियां ना बोटियां ही मुकियां।
اوے ویرا گل مننی پینی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اوے ایک چھوٹا جہا لیلا تے سوا سردانے سی 1200 فوجیاں نے جڑے کھانے سی اوے تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بھکھا نکلیاں سارے لشکیر دیاں اوے آ ساڈے کولوں آ کے سن سجنا جے گلاں سننی مدنی پیر دیاں۔ چھوٹا جا لیلا نا آج جنہ ایک مولوی کھا جاندہ ہے نا اینا لیلا 1400 بندیاں نے میرے نبی دی لعاب دی برکت نال کھا لیتا۔ اے دوستا گل مننی پینی ہے ان دے ورگا کوئی دنیا تے آیا نہیں رب نے بنایا نہیں او مجسمہ برکت سے ان دے لعاب چوں بھی برکت ان دے جناب جسم چوں بھی برکت ان دے سر دے بالاں چوں بھی برکت جے میرا نبی کسے نو ہاتھ لا دے وے اللہ دی قسم اللہ انہوں بھی مبارک بنا دیندے ماشاءاللہ روم صاحب آگئے نے زندگی رہی نا انشاءاللہ پھر دسانگے کہ سرکار جدو کسی شہر نو ہاتھ لاندے نے وہ کیویں برکتاں والی بن جاندی ہے آپ دا پسینہ کیویں برکت والا ہے آپ علیہ السلام دا چلنا کیویں برکت والا ہے اور سرکار علیہ السلام دی زندگی کیویں ساڈے واسطے برکات دا سامان ہے اللہ میرے پیغمبر تے کروڑا رحمتاں نازل فرمائے اللہ اج دی لگی کڑیاں اپنی بارگاہ دے اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے ہن نعت انشاءاللہ ہوئے گی تواڈے سامنے تے انشاءاللہ شاندار ہوئے گی نا انشاءاللہ تسی میرے بھرا دی نعت بھی سنی تے میرے بھرا دا خیال بھی کرنا ہے کیونکہ کرنا ہے نا انشاءاللہ تے خیال تانوں پتہ ہی کیویں کرنا ہے اللہ پاک خیال کرن دی توفیق عطا فرمائے آج تے دم گاتی ہیں کہ